دے میدان جتائیں اظہار صحابہ دے پہ کر دے میدان جتائیں بڑی پیاری ران گزارے دا نوجوان بزرگات توجہ کرنا میں کیا لکھے بڑے قیمتی بول لکھیں کہ چٹھی نال کئی تا دریا چلا گئے چٹھی نال کئی تا دریا چلا گئے چٹھی نال کئی تا دریا چلا گئے سٹی اٹھا کے کئی خیبر اڑا گئے سکی روٹی کھا کے کئی خیبر اڑا گئے کئی دار تے چڑھ کر حق ادا گئے کئی دار تے چڑھ کر حق ادا گئے او دین اسلام تو تھی فدا گئے دو جگ وچ رب دی قسم ہاں دو جگ وچ رب دی قسم چمکار صحابہ دے دو جگ وچ رب دی قسم چمکار صحابہ دے زمانے تے مسلم ہے او قرآن و سنت دے دائی صحابہ بلندوانا سبحان اللہ صدیق عمر عثمان علی اے پاک نبی دے یارن جی میں چار مینار ہن مسجد دے اوہیں دین دے چار مینار تے ساری زندگی سہی دے نال رہے تے ہر وقت کھڑے تیار جی میں دنیا تے سہی دے نال رہے اوہیں اج تی بچ دربار ہے درانا جہدہ مدنی صحیح استاد ہوئے او شاگرد ناکام نہیں ہو دے جنہیں رب تعالیٰ امتحان جنہا دے او انسان نیام نہیں ہو دے تے کرے مدح خود قرآن جدی تے کدی او بدنام نہیں ہو دے تو طیب بھی تعریف کریں دے ایچے محسن خام نہیں ہوں گے قرآن سنت دے دائی صحابہ قرآن سنت دے دائی صحابہ محمد دے سچے سپاہی صحابہ محمد دے سچے سپاہی صحابہ ایہے دین دے ہن شجائی صحابہ ایہے دین دے ہن شجائی صحابہ کتی کی میں ہے رہنمائی صحابہ بہشان بلند دس دے بہشان بلند دس دے من دھار صحابہ دے بہشان بلند منوایا رب نو بر بہر بچ منوایا رب نو بر بہر بچ رہے ساتھ مدنی دے سفر و حضر بچ رہے ساتھ مدنی دے سفر و حضر بچ لکھے کینے جوہر احد و بدر بچ لکھے کینے جوہر احد و بدر بچ رہے رب تیرا جی ہر ایک عمر وچ محفوظ قیامت تئیں ہاں محفوظ قیامت تئیں افکار صحابہ دے محفوظ قیامت اساقات نظم صرف اس سپلیکر دیتا تے پڑھ دے گا تھوڑی چاس کہیں نہیں آپ کو بے شاہ ٹھیک کیا کو سبحان اللہ جنہیں ویلے میں تو بات سبحان اللہ آپ کو ہیٹ کو دیکھن لگ دے پہلے تو بندے سبحان اللہ آپ کو پابندی کہہ نہیں ٹھیک کیا کو ذرا سبحان اللہ زمانے تے مسلم ہے بعد انبیاء دے
سمرے ہیں یہ کاف آپس دے وچ اے تشیر و شکر ہیں آپس دے وچ اے تشیر و شکر ہیں یہ کافران دے رب دا قہر ہے رب چھڑیاں بنا دیں دے ہاں رب چھڑیاں بنا دیں دے تلوار صحابہ دے نہیں سبحان اللہ بلند آواز اللہ کو سبحان اللہ قربان نبی دیا یارا تو جنہاں تن من دھن لٹوایا جنہاں دین اسلام دی عظمت کیتے ہر موڑ تے خون وہایا تے کئی تارے تے گرم تے سمجھر تے ہس ہس کے یار منایا طیب او ایمان دے پختہ جے کو کئی باری ازمایا میں پوچھیا ہے قرآن کنوں او میرے سعید صحابہ کیا ہے میں کو پاک قرآن جواب دیتے اے راضی رب دی رضا دن ہر لغزش تو محفوظ بہن تے آپس وچ روحا ماہر بس طیب انہاں دی عظمت دے یہ بدر حنین گواہ ہے زمانے تے مسلم ہے بڑی پیاری گال کہ اسلام دی آبرو ہن صحابہ سبحان اللہ اسلام دی آبرو ہن صحابہ اسلام دی آبرو ہن صحابہ قسم دین دی جو سجو ہن صحابہ قسم دین دی جو تجو ہن صحابہ قرآن دی گفتگو ہن صحابہ قرآن دی گفتگو ہن صحابہ سوڑا پھولتے پھولتی خوشبو ہن صحابہ رب دی من شاد اترے ہاں رب دی من شاد اترے معیار صحابہ دے زمانے تے مسلم ہے زمانے تے آخری گال کرنا رکھی کیا کچھ سبحان اللہ بلندوان سبحان اللہ مجاہد بہادر نمازی وہ غازی یا قدرت سبحان اللہ مجاہد بہادر نمازی غازی مجاہد بہادر نمازی غازی لئی ہر میدان وچ سر دھر دی بازی لائی ہر میدان وچ سر دھر دی بازی اور راضی خدا تے خدا بھی ہے راضی اور راضی ہاتھ کھڑا کر کے آپ کو بے شک سارے ہاتھ کھڑا کر کے آپ کو بے شک اللہ انہاں تے راضی ہے وہ اللہ تے راضی ہے ایک کالا اپنے سیرے سواب پاوے مٹی پاوے جو کچھ کرے اللہ انہاں تے صحابہ تے راضی ہے آپ کو بے شک اور راضی خدا تے خدا بھی ہے راضی اور راضی خدا تے خدا بھی ہے راضی ملی کی میں جنت دی ہے سرفرازی طیب بھی تاتا ہو کر دے ہاں طیب بھی تاتا ہو کر دے پرچار صحابہ دے طیب بھی تاتا ہو کر دے پرچار صحابہ دے زمانے تے مسلم ہے کردار صحابہ دے اللہ نو پسند آئے اللہ نو پسند آئے ہاں اللہ نو پسند آئے ایثار صحابہ دے زمانے تے مسلم ہے کردار صحابہ